السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ دسو بھئی کی ناں اے اپنا؟ اپنا ناں اے محمد جان خان۔ جان خان۔ جی، مانڈر، جوئیے مانڈر۔ جوئیے مانڈر۔ پچھوں وسدے فریدسر دے، راج بیکانیر دے۔ اچھا، بیکانیر دے، مطلب تسیں وی اودوں لٹیج پٹیج تے ایتھے آئے آ؟ لٹیج پٹیج تے آئے، ہور کی، کیویں؟ ایدھروں ای لٹیج گئے، اودھروں لٹی آئے۔ دھبیانے دے نال کھڑوتا۔ دھبیانے نال۔ ہاں، ہاں۔ ایہہ ٹکڑا پہلاں محمد پور سنساراں والا۔ جی۔ اوتھوں ساڈے گھر صرف 5 کوہ اے۔ ایتھوں پراں 5 کوہ اے؟ صرف 5 کوہ، فریدسر منڈی وجدی اے۔ ایہہ تاں مڑ تہاڈے گنگا نگر توں پے جاندے اس۔ تے گنگا نگر کیہڑے؟ گنگا نگر تاں ساتھوں ای پوندے دفار وچ۔ گنگا نگر والی منڈی لگدی اے بڑی۔ جی، جی۔ ہن ضلع اے گنگا نگر۔ ہن اوہ ضلع ہو گیا اوتھے۔ جی، جی۔ ہاں۔ تے گنگا نگر اے کیہڑے؟ گنگا نگر توں اراں پوندا، فریدسر اے کیہڑا، اوہ نال گولے دا، تے بیکانیر آئی کیہڑی؟ ہاں، اوہ پرانا تے بیکانیر ای آئی نا ساری ریاست۔ بیکانیر۔ جی، جی۔ بیکانیر آئی کیہڑی؟ اوہ جناب، ساڈے اوہناں نال واسطے ہے بڑے۔ ساڈا بابا اک کیہڑا راجہ ہا نا، گنگا مہاراج۔ ٹھیک ہے۔ اوہناں نال بڑا واسطہ سی۔ تے اوہ ہے ادھ راج ای ہے ٹھاکر۔ آہ کیویں پنڈ دی ہووے نا ڈھال باش۔ تے اوہ مڑ ادھو ادھ کر لے ڈھال باش لمبرداراں۔ اوہ ہا ادھا اپنا ہا، ادھ راجہ وجدا ٹھاکر آ، تے ادھا راجہ کیہڑا اوہ ہا گنگا مہاراج دا۔ ٹھیک ہے۔ گنگا مہاراج آ کیہڑا بڑا اوہ گزریا، باقی کیہڑے اورے نکلے ہے نا، ہر پنڈ دے وچ مسلمان دے وچ اوہنے پولیس گھل دتی ہے بھئی انتظام کرو، میرے رعیت مسلمان، ایہناں میرا غیر ملک ویرانہ بھکھاں تساں جال تے کوڑے پانی پی تے ایہہ آباد کیتا۔ میرا آباد کیتا۔ تے ایہناں نکل اوہی اوہ راجہ نا جنہے راجے والی نہر وی کڈھائی ہے۔ راجے والی نہر وڈی کڈھائی ہے، پکی نہر ہے۔ جی ہاں، پکی نہر۔ اوہ پچھوں نکلی کھڑی کیہڑا آ اپنا ایڈریس تے پچھلے۔ جی، جی۔ اوہ سارے راج نوں پانی دیندی ہے، بارہ ماسی، اوہ ساڈا فریدسر ای بارہ ماسی آ۔ بارہ ماسی آ۔ ایتھے کوئی سکھ رہندے آ؟ ہیں؟ سکھ ایتھے کوئی رہندے آ؟ نہیں، ایتھے سکھ نہیں آ۔ ایہہ جیہڑے سکھ آ، کراڑ تے ماتم۔ ایتھے جیہڑی آپ جگہ تے آپاں ادلانے بیٹھے آں، ایتھے کراڑ تے ماتم ہے۔ ایتھے کراڑ۔ کوئی ناں نوں اوہناں دا یاد ہے؟ کراڑ ہک دے ناں اپنا گوما، گومے لال، گومدیا سددے آ۔ ٹھیک ہے۔ تے ہک دے ناں اپنا پورن ناں۔ کراڑ۔ آہ جیہڑا بیٹھے ہیں نا، اس نشان نہیں ہے، ہن آ جاون نا، جگہ نہیں سی اپنی۔ آہ کتھے بیٹھے، اوتھے دروازہ، ہک مسیت ہے، مسجد، اوتھے دروازہ، آہ ہک بازار آ، ایتھے اگے برانڈے، مگر اوہدے دکاناں آئیاں، اوہدے پچھاں مگر اپنا آئیاں بیٹھکاں، پچھاں گھر آنے، اگے اوہناں دے دکاناں، ایس سائیڈ تے دکاناں دے کیہڑے آ کوٹھے پکے سے کھڑے۔ ایتھے کراڑاں دا جو گومند دا بڑا ڈیرہ۔ کی ناں؟ گوبند؟ گومند، گومند۔ گومند۔ گوما۔ نہیں، مینوں ایہہ دسو بھئی جیہڑا ہا ایتھے لہنا سنگھ ہا۔ ہاں، لہنا سنگھ دا۔ لہنا سنگھ تے اوہدے پیو دا ناں ہا سندر سنگھ۔ اوہناں دی ایتھے 80 کلے زمین ہائی۔ اوہ ہے۔ کھراس وی آئیاں دو اوہناں دی ادلانے دے وچ۔ اوہ کتے دے وکھرے نال بیٹھے۔ اوہ کیہڑے آئے نا، اوہ آئے، کیہڑے آئے نا، سنگھ، سنگھ توں سدا پیا۔ جی، جی۔ اوہ ہے ماتم۔ جی، جی۔ ایہہ ہے کراڑ۔ ٹھیک ہے۔ ایہہ آ کراڑ آ نا چک آ۔ ٹھیک ہے۔ باقی جرات اوہناں چ ایتی آئی کہ کیہڑے آسے پاسے ہن لالے کہ ساڈے سمجھی تاں وزیر ہی بندے پئے تے بڑی جرات ہے۔ جی، جی۔ اوہناں تے چکو کے بھی، اوہناں جرات گھنی ہے۔ اوہناں کراڑاں چ گھنی۔ کراڑ ایتھے بیٹھے ڈیرے چ۔ اسیں آئے آں تے سانوں مڑے نا اگلے وڈے بندہ گیا ڈیرے چ بیٹھے آ تے میاں محمد علی لالے کا نواب آ، گڈیاں لٹاندا۔ کسے بران آئی، دانا نہیں لبھدا۔ گڈیاں آندیاں دانیاں دیاں تے میاں آہندا لکڑ چ سٹو تے گڈی دانے دی لٹ کرو۔ اچھا۔ ایتی جرات آئی۔ تے میاں اوہناں دے ناں اک واری، گوبند سنگھ کی؟ گومند، گومند، گومند۔ ہاں۔ ناں کوئی ہور دسو۔ ہور کیہڑے کیہڑے آ، کوئی یاد ہے؟ گومند اک جیلے رام۔ جیلا، جیلا۔ جیلا، جیلا رام۔ جیلے رام۔ ٹھیک ہے۔ تے اک اپنا بگی رام۔ ٹھیک ہے۔ اوہ بگی رام آ کیہڑا؟ اوہ کراڑ نہیں آ، ماتم آ، اوندا اوہ کھوہ آ، اوندے اُتے ہن وسوں ہے۔ ایتھے کھوہ ساڈے ایس وسن دا لاگے لاگے تے کتھے آ کھڑے نا کوٹھے۔ جی۔ ڈیرہ تے ڈیرے دے نال اگے کھوہ آ۔ اسیں آپ واہندے رہے۔ ٹھیک۔ تے آہ وستی توں پراں ہے چار کھوہ۔ تے ایتھے، ہاں، کھوہ تے ایتھے چھ ست دسدے آ۔ کھوہ چھ ست نہیں ہے، کھوہ تے ایتھے 15، 16۔ ٹھیک ہے۔ اسیں آپ واہندے رہے، کنکاں رہاندے رہے۔ ایہہ آ کسے مڑ دور بدلے ن، پیٹر آ گئے، بور کیتا، اس ویلے مڑ کھوہ۔ اچھا، اوہ چاچا، اوہ جیہڑا دوست ہے نا میرا، اوہ دسدا بھئی ساڈی 80 کلے زمین ہے اوتھے۔ اوہ دوم دا 80 کلہ ہوسی، باقی اوہ وجہ ہے نا، اوہ ہن کیہڑے 80 کلے ہے، اوہ کسے کلیم آئے ساڈے مہاجراں دے ادوں۔ ہاں۔ اوہ 80 کلے تے ونڈی کیویں کلیم آئے، پٹواری اوویں کسے دے 5 کلے کسے چ کتے، کسے 10۔ جی، جی۔ ہن آپاں نوں اوندا کی پتہ لگیا بھئی کیہڑے آئے، کیہڑے آئے۔ ہاں، جی، اوہ تاں زمین ونڈی گئی۔ کیویں کسے دے اچھا، ہن اوہ آہندے نیں بھئی اسیں آپدے پنڈ ویکھنا ہے۔ جو آ جاون تے کوئی رولا تے کوئی نہیں۔ انہاں نوں مل لیسو۔ اپنے نال تے رولا ہی، انہاں دا بور دا ہی کوئی نہیں۔ ساڈے وطن چوں آسن سن تے پیارے لگسن ای نہیں نا۔ ہاں، واہ چاچا، بڑی سوہنی گل کیتی ہے۔ چاہ ہی پواسیں، روٹیاں ہی کھواسیں، ملسیں، ساڈے وطن دے سن تے پیارے لگدے۔ واہ چاچا۔ ساڈے وطن دے آون نا، ہاں۔ سانوں پیارے لگدے ہن بڑے۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ اسیں تاں اتھوں اکھیں نوٹ اس طرح ہی آنے، اللہ پاک۔ ایہہ دسو، ہاں جی جی، گل کرو۔ ایہہ کیہڑا ہے نا اپنا بادشاہ۔ ہاں۔ ایہہ انہاں نال صلح کرے تے آکھے نا لین دین کر لین، بھئی اوہ بادشاہ آکھے بھئی تہاڈے رعایا کیہڑے ادوں دے ہے، اوتھے جاون۔ ہاں۔ تے میرے رعایا کیہڑے انڈیا دے راج دے، اوہ مینوں دیو، تے اسیں تے سن تے عید دے چن جیتی خوشی۔ ہٹ تے واپس اپنا ملک۔ اوتھے اسیں بھکھے بیٹھے رہیے نا۔ ہاں، ہوندی ہے جی، جتھے انسان جمدا ہے، اوہدے نال محبت اس مٹی وطن ویکھیے نا۔ ہاں، ہاں۔ تاں اللہ جانے کہ اسیں بڈھیاں توں شاید جوان ہو جائیے۔ تے ہن تسیں جس ویلے آئے نیں، تہاڈی عمر کیتی کئی؟ ساڈی سن 47 آئی نا کتے۔ ہاں، ہاں۔ اسے سن 47 دے وچ 17، 18 سالاں دا میں۔ واہ واہ، مڑ تاں تہانوں سارا کجھ یاد ہوسی۔ مینوں جی بڑا، پچھلا میرا گھر ہے کیہڑا؟ ہاں۔ اوویں نہیں آندا، مڑ کے گد لگے آ، منیا والے کول کیہڑی باغ سارے، ہک باغ سارے ڈھکواں والی تے ہک باغ سارے پراں وچوں نہر جاندی ہے۔ جی، جی، جی۔ ایتھوں اسیں لگے۔ ایہہ مڑ دسو بھئی تہانوں کیویں پتہ لگا بھئی ایہہ گدر جیہڑا پوندا پیا، کنے دسیا؟ کوئی یقین یقون وی ہویا کہ نہیں جی، نہیں، اوہ بند اپر دتا۔ ہاں، ہاں۔ بند، اسیں اوتھے نزدیک آ گداں دے۔ اوہ مڑ ایدوں جاون نا، اگے نہیں اٹھی گیا۔ پہل کیتی انہاں مسلماناں۔ ایدوں اٹھی تے پہلے انہاں نے گلاں۔ کسے گئے نا۔ ایہہ تلسی رام ہوری جیہڑے آئے منشیاں والے تے سارے۔ منشیاں والے تے سارے۔ ایہہ سارے پہلے ہی اٹھی تے گئے نا۔ سب اٹھی گئے۔ ہک آہ کیہڑا کھوہ بگی والا تینوں میں دسنا۔ اوہ بیٹھے رہے نے، اوہ کلمہ ہی مر گیا نہیں، تے ساڈا پیش امام آ، نمازاں ہی پڑھاندا۔ اچھا۔ اخیر انہاں دا دل نہ بجھا، انہاں 2 مہینے گھتے، 3 مہینے، اج کل دی دیہاڑ ہے سردی، ہاں۔ تے وڈلے اٹھیجے تے ٹر گئے۔ راتی دب گئے۔ مطلب اوہ اگست دے وچ ساری ہوئی نا، تے اوہ 6-7 مہینے ایتھے رہے۔ ایتھے رہے۔ 6-7 مہینے بعد فیر نمازاں دا سبق۔ انہاں دے کی کی ناں ہے؟ انہاں دے ناں، اوہ ہک تاں یا سوداگر۔ ٹھیک ہے۔ سوداگر رام، اوہنوں تاں چھڈ ہی ایتھے گئے۔ اوہنوں ایتھے چھڈ گئے؟ اکھی توں ویہلا۔ اچھا۔ تے راتی نسے، تے اوہ بی بی اوہندی تے اوہ رہ گئے، کتھے ہن ساڈی اوہ گئے نے، اوہ جامع مسجد وڈی بنی کھڑی۔ ٹھیک ہے۔ ایہہ چکوکے والی جیہڑی؟ نہیں، نہیں، چکو کے نہیں، ادلانے والی۔ ادلانے وچ کھڑی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہہ اوس کوٹھا ہوندا۔ اوہ سوداگر دا؟ اوہ سوداگر دا۔ ہاں۔ تے اوہ کیہڑی اوہدی بی بی ہے، اوہ وی، اوہ راتی کسے نس گئے تے وڈلے اٹھیجے، ایتھے کلال ہے ہک ملا ہے ماتم۔ اوہ شاکی دا۔ اوہ ایتھے کلال آ، عبدالرزاق ہوندا، اوہ باغی آ۔ ٹھیک ہے۔ کلال ہی فوت ہو گیا۔ اوہ مڑ پچھے ملا تے تن کراڑ اپنا سکھ۔ ایہہ آندے رہے نیں۔ آندے کی وجہ رہے نیں؟ ایتھے اسیں میلہ کراندے، بابا صاحب دا فوت ہو گئے تے ایتھے رش ہوندے بڑے گھنے۔ ایتھے ادلانے چ میلہ ہوندا؟ ادلانے اسیں کراندے ہاں۔ بابا صاحب دا؟ بابا صاحب دا۔ پاک پتن والے دا؟ پاک پتن والے دا نہیں، ہور بابا صاحب آ، پاک پتن والے دا اگے دن۔ ٹھیک۔ تے اجے ہن اوہ بابا صاحب ہور ہے، پچھے ہندوستان وچ رہندے ساڈے پیواں کول۔ تے انہاں دا پتہ نہیں آ، فقیر ہے بھئی کتھوں دے ہن، کتھوں دے نہ انہاں دسیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ مڑ ذوالفقار آ لالے کا، کوئی سنیا اوتھے ہی۔ کوئی وڈیاں سنیا اس۔ ہاں، اوہ ذوالفقار دے نال اوہ آندے ایتھے اکھاڑے تے، تے مڑ ایتھے راتی نماز سی، انہاں نوں اوتھے ہک بیٹھک آئی، اوہ اس ہندوآں دی کھڑی دکان آئی۔ اوہدے وچ انہاں دی باندھ ککڑی چا دیندے تے گھیو چا دیندے تے روٹیاں کہ تسیں آپ پکا دتیاں کرو، اوہ تندوری تے روٹیاں پکاندے جو اوہ کھاندے۔ تے ملا ماتم آ تے دو سکھ آئے، بڑے سوہنے جوان۔ جیہڑے بعد وچ آندے رہے۔ اوہ اتھوں آندے ہندوستان تے اوہ جیہڑے مسلمان ہوئے، ہاں، بعد وچ انہاں دے ناں وجیجی تے اوہ نس گئے۔ اوہ بھوں چوں تے کوئی پتہ چلا انہاں دا؟ نہ، اوہ راتی انہاں پتہ کیا ہے، اوہ تے ڈردے ہوئے گئے۔ ڈردے ہوئے نس گئے۔ ایہہ سن مسلمان ماردے سن، کسے ادھروں گئے نا، ہلا گلا پے کے، دسدا میں، ایتھوں تریویاں دے گبے وڈھے ہوئے۔ ایتھوں ہتھ وڈھے ہوئے۔ تے کنہاں دا نک وڈھے ہوئے۔ ایہہ چاچا پہل جیہڑی ہے، ایہہ مارن والی مسلماناں کیتی؟ مسلماناں کیتی۔ کسے دے لگے نا۔ اودوں مڑ دوبارہ وی انہاں ویکھ تے وی تے ساڈا کرلاندے آئے نا، اسے مڑ اٹھی کھلوتے۔ انہاں آکھیا وی اپنے کیہڑے ادھروں آندے پئے نیں ہندوستان، کراڑ ہن یا کیہڑے اپنے بھرا ہن۔ آ کیتی آندے مسلمان، اوہ مڈے، اوہ کیہڑا جلدا انہوں مار سکدے۔ اوہ وی ساڈے وچ آئی بیٹھی منڈی، ساڈے لاگے آئی فرید صاحب دی، ہن تاں شک نہیں، اوہ بہاول نگر توں وڈی سی، بڑا وڈا شہر آ۔ تے سب توں اوہ آ پنجویں قلعے تے ہک مربع وچوں آ۔ ٹھیک۔ اتھے لڑن دے سیٹھ موہن لال آ، ہک راجہ رام آ، اپنے منڈی دے وچ۔ اوہ ساڈے جی دا میرے مامے دا پتر کیہڑا موہن لال آ، اوہ تاں ہوندا بھاگی آ، یادے دا۔ آ گالیاں چ بیٹھے رہے، اوہ فوت ہو گیا۔ ٹھیک ہے۔ تے اوہ مڑ کسے ڈے پئے تے اسے میاں اوہ کیہڑے اتوں راجہ، اوہ تار توں تار، اوہ توں بیکانیر چ وی میرا کیہڑا مسلمان ہے نا، خبردار جے کسے نال وادھا ہو گیا تے میں آدھی حکومت نال ہی کر کے سو اوہ راجہ جیہڑا ہا پچھے، انہاں نے جیہڑے ایتھے اس نوں پیارے آئے، گنگا مہاراج۔ وی جیہڑے اتھوں اٹھیج تے آئے، انہاں دی اوہ اجے تک اوہ خیال رکھدا پیا۔ اوہ کیہڑے مسلمان اگلے دے اعوان آیا یا اپنے ساگر والے چوں، ساگر والے نالی تے۔ اتھوں اعوان آیا ہے، اوہ کسے ہلا گلا پیا ہے نا، اسے مال سنبھالی شے کسے توں نہیں گئی۔ پیو نوں پتر نہیں سنبھالیا تے پتر پیو نوں۔ اوہ انہاں دی ماں اراں آ گئی، انہاں دا بھرا ایتھے رہندا تے پیو اوتھے رہ گیا۔ اوہ مڑ پیو اوتھے رہ گیا ساگر والے، تے ہور وی مسلمان رہ گئے، اوہ وی، اوہ مڑ پرنی گیا اوتھے ہی۔ اوہ پتر ایتھے آ گئے، ہک دے ناں اپنا حنیف تے شفو امیر۔ ایہہ اس دے مائی دے خانو دے بنے آئے۔ اوہ مڑ اوتھے رہ گیا۔ ہن اگلے تے پاروں آیا ہی پرمٹ تے انہاں دا بھرا، اوہ پرنیجا، تے اوہدیاں ست دھیاں تے چار پتر ہن۔ اچھا۔ اوہ پرمٹ تے آیا ہی۔ ایہہ پرمٹ تے آیا تے اگوں اوہنوں کسے رکاوٹ کر دتی کہ پرمٹ بند ہن، توں کتے جاندا پیا؟ اوہنے میں فون کیتا، انہاں مینوں حنیف توں پچھو، اس آکھیا ساڈا رابطہ ہوندا رہندا ہے، فون اسی وی اوہدے کرنے تے اوہ ساڈے میرے بھرا نے۔ ہن تاں ساری دنیا کردی پئی ہے جی، کیونکہ کھل گئی ہن تاں نیٹ ورک جیہڑا۔ نہیں، اوہ اگے آیا نا۔ جی جی، عام رابطہ۔ اوہ اگے آپاں نہیں کرن دیندے نا۔ اگے نہیں ہوندا۔ بلیک کردے نیں۔ اگے نہیں ہوندا، ہن تے چاچا ساری دنیا پئی۔ اوہ مڑ ایہہ نہ گئے اوہ شوکت کول۔ اوہ شوکت فون کیتا، اس آکھیا اوہ پچھوں آندا پیا، اپنا پرمٹ کٹا تے آدھے بھائیاں کول آندا پیا۔ ہاں، تے آون دیو اوہنوں، اوہ قانونی طریقے نال آندا پیا۔ مہینے واسطے اوہ آندا پیا۔ مہینہ مڑ اتھے انہاں، انہاں کول رہے۔ مہینہ رہ تے انہاں کول اک مہینہ رہے، مہینے دے پرمٹ واسطے مہینہ رہ گئے۔ اچھا، اوہ جیہڑے سندر سنگھ آئے، ہاں۔ انہاں دا کوئی ہے سماڑا؟ کون کون آئے، اوہدے بھرا کیہڑے آئے نال، اوہ کیویں آئے، دسدے پئے؟ سندر سنگھ دے؟ جی، جی۔ اوہ مڑ اسی تے کسے آئے تو اگے اوہ اسے جاندے رہے نا، اگے نکل گئے۔ تے لوکی اتھوں دسدے ہوسن۔ بھئی کیہڑا سوداگر۔ ہاں، ہاں۔ تے بی بی اوہ رہے، اوہ مڑ مہینہ جیندے رہے، پر انہاں نوں ماریا کسے نے، اوہ کیہڑا عبدالرزاق آ نا کلال۔ جی، جی۔ انہاں نوں جا تے مٹی دے پیالے ددھ ہی دیندا تے روٹی، اپنا ٹکر ہی دیندا، خدمت کردا۔ ہن اوہ نہیں چاچا، جیہڑا ایہہ ہا سندر سنگھ، ہاں۔ ایہدے ہور بھراواں دا ناں کی دسدے پئے آ؟ بگی، بگی رام۔ بگی، اچھا، بگی رام۔ اوندا اتھوں ایہہ اتھوں ایس سائیڈ چکو کہنی، چکی کہنی، چکو کہنی سائیڈ سی نال۔ پنڈ نکلدے آ۔ اچھا۔ چکو کہنی سی نال بگی رام۔ تے رقبہ چکو کہنی نال اوہدی لین پوندی۔ بڈھی دے نال نال۔ اوہ دسدے نیں بھئی ساڈا ہک بزرگ اجے جیندا پیا، اوہ آہندا میں بڈھی دے نال اتھے مہیاں چراندا سی۔ اوہ ہے بڈھی کہ سک سکا گئی؟ بڈھی سک گئی، ہن اوہدے رلیاں کھڑیاں نیں۔